نہیں، آکھیا کی ماں نوں، کاہدے توں لڑائی پا لئی ماں نے؟ نال ہی مار دتے۔ سن رہی ہو، ماں کہندی مینوں وکھرے کر دیو۔ طریقہ ہے، تسی مینوں ایں جیہڑا نا بھکھاں نال رل گئی میرا۔ امی، ساڈے تے کیہڑی مینہ چڑھی پئی ہے، بھکھاں رل گئی؟ جیہڑی روٹی آ، تہانوں ددھ دیئی دا، سالن امی آپ نہیں کھاندے۔ لے۔ آہ ویکھ لو، اللہ دی قسم سچی ماں تری جاندی آ۔ مقدس۔ میری جان چھڈوان کراں گے۔ اوئے، اوراں ہٹ آ امی۔ میں نہیں، تسی۔ اسی آ گئے آں شہر وچ۔ مقدس کہندی ہے جی میں فلودہ لے کے جانا، یعنی کہ فلودے دا پیالہ کھانا ہے۔ اڈیاں چک کے دیکھو امی، اڈیاں چکو کھاں بھلا۔ انج نہیں، اڈیاں تھوڑی چکو۔ اڈیاں تے چکو۔ نہیں دسیا۔ اڈیاں کوئی نہیں چکیاں؟ چکیاں ہن، کوئی نہیں دسیا۔ کیویں کردے آ نکے ہوندے؟ ہن آیا نظر؟ ہاں، ہن آیا۔ سلام کرو، کیویں کردے آ؟ بول۔ خیر چڑھی، خیر سناویں۔ نہیں، سلام کیویں کردے؟ چاند چڑھیا؟ چاند چڑھیا۔ او مینوں تاں ہن چیتا بھل۔ چاند چڑھیا باغ بری۔ ہاں، چاند چڑھیا باغ بری۔ واہ۔ سلام ہووی۔ سلام ہووی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ مقدس، ماشاءاللہ جی، چارپائیاں وی مقدس اندر رکھ دتیاں۔ امی فیر سوں گئے۔ اج مقدس نا سارا شہر پھر لیا، پھر پھر کے تھک گیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تربوز، پانی کتے وی نہیں لبھیا، پورے شہر وچ پانی نہیں ہیگا۔ ہن تاں دل ایداں کر رہیا کہ آپاں بھنجے جیہڑا پانی آ رہیا نا، اوہی پی لئیے۔ تربوز والا پانی۔ پیاس تھوڑی بجھنی۔ سارا شہر پھریا لیکن پانی نہیں لبھیا۔ امی، امی، تربوز نہیں کھانا، متیرا نہیں کھانا؟ اٹھو فیر کھا لو۔ اٹھو، اٹھو، اے لو، واٹر میلن کھاؤ۔ واٹر میلن، پتہ نہیں میلن ہے کہ میلن ہے، میں وی غلط نہ بول رہیا ہاں۔ کداں دا امی، ٹھیک ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ہن جی اماں جی نوں نا جیہڑا خالص تیل جیہڑا پا کے دیندی جی شیشی، کیونکہ نا اسی ایہہ سالن چ پائی دا ہوندا تیل، تے اماں جی نے ہی خالص تیل جیہڑا نا سر نوں لاندے، کیونکہ پرانے بندے جیہڑے نا سر تیل ہی لاندے۔ خالص چیزاں جیہڑیاں نے گھٹ ہی لبھدیاں، ملاوٹ والیاں لبھدیاں۔ ایہہ جیہڑا سرسوں دا تیل ہے نا، اسی اپنی اکھاں دے سامنے کڈھوا کے لیائی دا وا۔ تھوڑا کر۔ نہیں اماں جی، صحیح ہے، ہنے ساڈے سر چ لگ جانا۔ نہیں، تھوڑا کر۔ اک منٹ، اک منٹ۔ پتہ امی، ایہہ تسی سر تے لا لینا ہے۔ وچ پاؤندے۔ ایہہ خراب ہو جاندا، اگلا خراب ہو گیا۔ کی خراب کی ہو جاندا ہے؟ مس جاندا؟ ہاں۔ کیڑے وچ پے جاندے؟ ہاں۔ چل پان دے، پان دے۔ تے امی نے کھلونا بھلا ہن۔ نہیں، سجا بندہ تھوڑا لے لوے۔ سجا فیر ایہدے چوں کڈھ لیا کرو۔ سجا اودھر بوتل چ پان دی ضرورت ہی نہیں امی۔ نہیں، تھوڑا جیہا ہووے نا۔ جی نا پچھلا ٹائم ہے، اس کر کے نا تے اسی اگے تے تھلے ٹائر رکھی دا سی تے اج اینوں ایداں ہی لما پا دتا۔ تے ہن نا ہوا جنی تیز چلن ڈئی نا تے اونی مٹی پے گئی ہے تے ہن اینوں صاف کر دی۔ تے ٹائر جیہڑا نا اسی کدی ایدھر کھڑا کر دئی دا سی، کدی کدھر، تے ہن جیہڑا نا اوتھے لکڑی لگائی ہے، ٹوٹی والا سیکا وی تے ٹائر دونے چیزاں اسی اوتھے ڈھک چھڈیاں۔ تے ہوا اینی تیز چلدی رہی نا تے اوہدی وجہ مٹی گھٹا اینا چڑھ گیا ایہدے تے۔ اس لئی میں کہیا صاف کر کے رکھ دی تاکہ فیر صبح نوں ایداں چکی۔ مرکا آ، مرکا کدے وگیا جاندا؟ امی وی ماشاءاللہ جنت گل نوں لے کے آ گئی ہے تے ہن چارپائیاں رکھ۔ بسم اللہ۔ چھرلی، چھرلی، چھرلی۔ میں منجی ڈاہ دتی فیر منجی تے جیہڑا ڈھک دئی دے تے تاکہ دھپ توں نہ بچے رہن، پانی ٹھنڈا رہوے۔ منگنا وڈا ہے۔ لو جی، ساڈے جیہڑا نھیری والا پکھا وا نا، ایہہ تے نھیری طرح ہوا دیندا نا، اس کر کے ایہدا نھیری پکھا رکھیا۔ تے اینوں جدوں دی گرمی شروع ہوئی، ایہنے صاف ہی نہیں کیتا ہیگا، تے اس کر کے نا اینوں کھول کے تے دھوواں گے تے نالے تیل لگاواں گے۔ ہوا اینی چلن ڈئی اے کہ پنکھا اپنے آپ گھمی جاندا، بجلی تے چلان دی ضرورت ہی نہیں۔ الحمدللہ جی، پنکھے دے پرزے دھوتے گئے ہن، کپڑے نال صاف کردے آں تے فیر پنکھے نال۔ کتنا کچا ہے۔ میں کہیا لگدے ہتھ نا اس پنکھے نوں وی ادھرلی سائیڈ وی دھو دینی آں، اپروں نہیں دھوؤں گی کیونکہ اپر فیر تاراں چ پانی وی چلا جانا۔ الحمدللہ جی، دھوتا گیا، چمک گیا۔ تے ایتھے جیہڑا نا میں کپڑا گلا، صوفہ جیہڑا وا، نچوڑ کے چنگے طریقے نال تے فیر ایہدے نال گلا کر کے صاف کیتا مٹی۔ ہن دیکھو صاف ہو گیا۔ چلو۔ ہن نا مشین والا تیل جیہڑا وا پنکھے نوں لگانے آں تاکہ پنکھا جیہڑا نا ہولا ہو جائے گا تے نالے ہور وی زیادہ سپیڈ ہوا دے گا۔ منجیاں وی پا لئیاں، جنت گل نوں وی اٹھا دتا۔ اوہو، السلام علیکم بیٹا، کیسی ہو آپ؟ ایہہ جی منہ دے وچ ہتھ پا رہی اے۔ ایہنوں ایہہ بھیڑی عادت نہیں پے رہی؟ آپے بھئی۔ اچھا، ایہدے کول جدوں جائی دا نا جی، ایہہ منہ چوں ہتھ کڈھ لیندی آ۔ دیکھیا جے، ہن میں کول جاواں گا نا تے میرے نال گلاں کر۔ جنت، ہاتھ نکال لیا آپ نے؟ ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاتھ نکال لیا جی۔ ہن جے میں سائیڈ تے ہوواں گا جی، دیکھ لیا جے، فیر ہتھ پا لے گی۔ ایہہ آ میں سائیڈ تے ہو رہیا۔ آ دیکھیا جے۔ ایہدے کول بندہ بیٹھا رہوے نا تاں فیر ایہہ چنگے کم کردی اے۔ ایہہ ہن میں، مقدس دور ہویا تھوڑا، دیکھیں کی کردی، تھوڑا دور ہو جا۔ آہ دیکھو جی، ایہہ آہ منہ ولے ہتھ گیا۔ ایہہ آہ دیکھو۔ فیر لاگے آ گئی ایں توں۔ تینوں دیکھ کے ہن فیر ہتھ کڈھ دتا۔ ایہہ جی ایہدی حالت اے۔ ماشاءاللہ۔ ایہنوں کریے صحیح ہن۔ تیل لا تا؟ ہاں جی۔ اچھا، پہلے ہن آہ لانا اے۔ ایہہ پھسیا کھڑی، وچوں کڈھیاں مقدس۔ چل نکل گئے۔ ایہہ صحیح تیل لگا؟ ریلا ہو گیا؟ بیرنگ دی آواز آ رہی۔ اچھا۔ لو جی، الحمدللہ پنکھا جڑ گیا۔ مقدس، پنکھا میں سیٹ کر دتا۔ صاف پنکھا کنا خوبصورت لگ رہیا جی۔ ایں دوروں دیکھو تسی۔ ماشاءاللہ جی، تسی دیکھو ہوا کنی مزیدار چل رہی اے۔ کیا بات اے، اللہ پاک دے نظارے۔ اج ویسے جیہڑا اے نا، گرمی گھٹ سی۔ آہ بھونڈ پھردا، آہ ڈیمو بھونڈ۔ ہاں، کی کہیا؟ میں کہیا ہوا دا نا الگ قسم the test وا، نہ نمکین اے تے نہ مٹھا وا۔ اچھا، ہوا دا وی ٹیسٹ ہوندا؟ ہوا صرف گرم تے ٹھنڈی ہوندی، ٹیسٹ تاں نہیں ہوندا۔ تیری الگ ہی اے سائنس، کہندی اے کہ نہ نمکین نہ مٹھا، الگ ہی جیہا ٹیسٹ اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، افطاری the time ہو گیا، ہوا وی سوہنی چلن ڈئی اے تے اذاناں وی ہو رہیاں تے ہن افطاری کردے آں۔ تے کیونکہ نا ایتھے پنکھا کنا سپیڈ نال چلن ڈیا وا، بجلی دی لوڑ ہی کوئی نہیں۔ چلو جی، بسم اللہ کرو۔ او، لائٹ دراصل جی چلی گئی سی، ماشاءاللہ اچانک لائٹ آ گئی اے۔ واہ، جنت گل کہیا کہ اللہ، میں ڈر رہی ہاں، میرے سوہنے اللہ، لائٹ بھیج دے۔ لائٹ آ گئی۔ او۔ ماشاءاللہ جی، ہوا تاں ماشاءاللہ جی کمال چل رہی۔ تے اے سائیڈ لے بارش ہو رہی ہے۔ تے ادھر ساڈی جنت بیٹی دیکھو، ماشاءاللہ، تکیے تے الٹی۔ نہیں، کوئی گل نہیں، ایہدی پریکٹس کروانی ہے۔ ہیں؟ تیرے تے گئی ہے نا سرہانا چٹی۔ سرہانا چٹی جاندی۔ ایتھے۔ میں نا اک چیز تیار کر کے لے کے آئی۔ کی؟ تسی بجھو کیہڑی شے اے؟ دیکھنا ہی نہیں، اوداں ہی دسو۔ کی ہونا؟ کوئی سیویاں سویاں، چول چول ہونے، ہور توں بڑا بنایا ہونا۔ میں تاں ادھر ہی سیویاں بنا کے۔ اوہ کدھروں آ گئی ہونیاں، توں تھوڑی بنائیاں۔ اپنے گھر تے کوئی آیا گیا۔ امی کی بنایا سو؟ آپ دی بنا لئی جیہڑی مرضی سی شے، کاج بنائی کھڑی ہے۔ اچھا۔ تے میں نہ دو سالن پکایا سو، نہ روٹی پکائی سو، تے میں تاں تسی وکھرے کرو، میں آپے پکا لیساں تے آپے کھا لیساں۔ کی گل امی، خیر تے تہانوں؟ کیہڑے پاسوں کدھر آ گئے ہو؟ نہیں، تسی جیہڑا نا، میں بھکھی رہ جانی ہاں۔ بھکھے امی کیوں رہ جاندے؟ تہانوں روز سالن روٹی نہیں دئیدا؟ نہیں، بھکھ لگدی ہے تے نہیں، تسی آپ دی مرضی نال پکیندے نے، گھلنے، میں آپ پکائی تے آپ دی کھادی، نہ کسے نال لڑائی، نہ جھگڑا۔ لے، ادھر سندی ماں دی، سن توں گلاں ماں دی۔ آپے میں وکھرے مینوں کرو، آپے میں کھاساں وی تے پکیساں وی تے آپے کرساں وی۔ خیر ہے ماں، اج تسی کی قوالی کرنی؟ نہ، اس گل نوں ایویں ہی چنگی۔ خیر ہے، قوالی اج شام شام شروع کر لئی آپاں رل کے۔ نہ، میں نہیں، کس گل نال؟ تسی مینوں نہیں، آ کیا کی ماں نوں، کاہدے توں لڑائی پا لئی ماں نے؟ بھکھ نال ہی مار گھتیا۔ سن رہی ہو، ماں کہندی مینوں وکھرے کر دیو، وکھرے ہونا چاہندی ہے۔ نہیں، میں دساں، میں روٹی نہیں بنا۔ کیہڑی چھپری چ بہہ رہو گے؟ ایتھے چھپری چ بہہ رہا۔ امی، تہانوں کسے کوئی گل کیتی، تہاڈے نال کوئی لڑیا؟ لڑیا کی ہے، نہ روٹی، نہ پانی، نہ تے روٹی پانی ہور۔ ہائے ہائے ماں۔ منجی تے بیٹھے روٹی پانی لبھدی ہور۔ لے راضی؟ نہ، میں نہیں تہاڈے نال رہندی، تسی ہائے، گلاں سن لے ماں دی۔ ایہہ نہیں، ایہہ کوئی طریقہ ہے؟ تسی مینوں ایں جیہڑا نا بھکھاں نال رل گئی میرا۔ امی، ساڈے تے کیہڑی مینہ چڑھی پئی ہے، بھکھاں رل گئی؟ جیہڑی روٹی آ، تہانوں ددھ دئیدا، سالن امی آپ نہیں کھاندے۔ ددھ آ امی نوں۔ لسی بنا بنا کے روٹی کھانی آ، تے اوہ تے ڈیڑھ پیٹ درد ہو جاندی۔ تے امی، تسی سالن کھا لیا کرو۔ سالن میں لونا کھا روز تہانوں لونا ہی روز تہاڈا بنائی دا۔ ہاں نا، مرچاں۔ مٹھا تھوڑی سالن بنائی دا۔ کوئی نہیں پکا کے دیندی، تے میرا سالن۔ کی کیا ماں نوں کی ہے؟ اج ماں غصے چ آئی کھڑی، خیر ہے؟ اماں نوں کی کہیا سی؟ میں نہیں کھاندی، تسی اماں نوں کی گل کیتی؟ آ تے پکاؤ تے کھاؤ۔ ایہہ جیہڑا نا رپھڑ چلدا ہے، تے نخریاں نال پکائیندی کھاندی آ۔ چلو، بسم اللہ، دھیان نال کرو، غصہ گھنا نہ کرو۔ مقدس ماں دا سالن یار نا، اج کوئی نہیں بنیا نا، تے اج ہی ماں ویکھ لا لڑن لگ گئی۔ اچھا، بندا پیا۔ آئی لکھ آ، ادھروں ویکھ۔ تے جیہڑا سالن تہاڈا بنایا، اوہ کنے کھانا؟ راضی؟ اوہی لونا لونا، نمک مرچاں توں بغیر۔ لے۔ آ ویکھ لو، اللہ دی قسم سچی ماں کری جاندی آ۔ مقدس۔ لگی سڑ جاوے، وچ ساہ آوے کچے۔ او بنیا پیا کہندی ہے۔ میری جان چھڈوان کراں گے۔ اوئے، اوراں ہٹیا امی۔ میں نہیں، تسی، میں نہیں، میں آؤنا۔ دفع ہو پراں، پراں، تسی آسمانی مارو۔ آئے امی نوں کی ہو گیا اج شام the time? دیکھ، رات اتوں ہوئی کھڑی۔ تے کتھے جاؤ؟ انی سوہنی ہوا چلدی پئی۔ سوہنی ہوا ہے، اور تاں رب کیتی سوہنی رات۔ چل آؤ تاں سہی۔ نہ، میں نہیں رہندی۔ آئے آؤ تاں سہی، اور کی ایویں؟ آ ویکھو جی، ہن امی اپنا بسترا بسترا چک کے تے او بسم اللہ۔ ہن ایویں تسی رستے ڈگ پونا، ایتھے تے چانن وچ تہانوں تسی ڈگدے پئے ہو تے رستے چ نہیں رہے گا۔ تے جانا کتھے آ؟ بسترا بسترا چک کے کدھر چلے ہو؟ اوتھے جانے آں، کیویں ہو گیا۔ کتھے ہو؟ چل آ تے سہی، امی سالن بنیا پیا ہے۔ مینوں نہ دیو۔ ہیں؟ نہ روٹی دیو، نہ پانی دیو۔ سارا کچھ سالن تہاڈا بنیا پیا، امی۔ میں جاندی نہیں۔ قسم اللہ دی سالن بنیا۔ مقدس، لیا دے امی سالن۔ کوئی نہیں، میں بھکھ بنیا پیا سالن، اوہ تہاڈا کدوں دا سالن بنا لیا ہے؟ جوڑی کوئی نہیں، سالن پکا ہے، جھوٹ ماردے پئے نیں۔ مقدس، امی نوں دکھا لیا کے، دیگچی چک لیا، فیر امی مرنا۔ ادھر جی ہن جنت گل روئی ہے تے امی پچھے ہٹ آئے۔ دراصل امی نوں مغالطہ سی کہ سالن میرا نہیں بنایا ایہنے۔ تے آ ویکھنا اسی اونج ہی بھل گئے۔ کھول تے سہی، کی ہے یار، دکھا۔ نہیں، پہلے دسو نا۔ اگلی ٹینشن امی دی ختم کیتی ہے، ہن توں ٹینشن بنا، دکھا تے سہی کیہڑا سپ جیہڑا لکایا۔ دسو پہلے مجھے کی۔ بجھا۔ نہ، میں نہ۔ ہاں، نظر آ گئے، آ گئے، آ گئے۔ آ پاپڑ ہن، پاپڑ۔ ایہہ کدھروں آئے؟ آ پاپڑ میں دیکھ لیا، نظر آ رہے ہن۔ او تیرا بیڑا تر جاوے۔ آ سلائی نال بنے ہوئے پاپڑ۔ ہیں؟ کل گل کر، نمک تے وچ کوئی نہیں۔ نمک پایا نہیں۔ لو جی، ہن الحمدللہ جی اماں جی نوں روٹی دینے آں تے سالن جیہڑا نا میں روز ہی بنا لیندی آں۔ بس ایہہ ہے کہ اماں جی نوں نا تھوڑی کدے کہندے مرچ ودھ ہو گئی، گھٹ ہو گئی، اس کر کے۔ تے اج پتہ نہیں کی ہو گیا امی نوں۔ میں کہیا، امی بنایا وا، غصہ نہ کرو۔ ہن میں دیکھو سالن لیا کے دتا، ہن روٹی، سالن پا کے دینی آں۔ امی دا سالن جی ہوندا سپیشل ودآؤٹ مرچ۔ کوئی چیز نہیں۔ کوئی چیز وی نہیں، نہ ہلدی۔ ہلدی۔ ہلدی ہے؟ تھوڑا جیہا نمک۔ اچھا، ہلکی جیہی ہلدی، تھوڑا جیہا نمک تے کوئی نہیں۔ اچھا، ایہہ جی امی دا ایداں دا سالن۔ تے تھوڑا جیہا گھے تے اوہنوں کی کہندے آ، پانی۔ یعنی کہ بھنیا ہویا سالن۔ اک ٹماٹر۔ کی کہندے نیں اوہنوں؟ پتہ نہیں کی کہندے نیں اس طرح دے سالن نوں۔ کی کہندے؟ پانی وچ گت نہیں۔ پانی پا وچ تھوڑی جیہی، امی کہندے کہ نا۔ لے جی، آہ کوٹ کر لئی بیٹھی اے، ایہنوں اکو دم مارنا اے میں۔ مقدس، موبائل پھڑ۔ جی، جی۔ ایتھے اگے آ۔ آئی لگ۔ اوہ وچ وڑ گئے۔ آہ وچ وڑ گئے، ایہنوں پتہ لگ گیا سی بھئی مینوں مارن لگے۔ ایہنوں پتہ اے چھتر وجنے سی۔ جیویں تینوں وجنے آ۔ تاں بھج گئی چنگی۔ کھاؤ امی ہن روٹی موج نال، مستی نال۔ ہن راضی ہو؟ کوڑ ماریا اس وقت، سالن کوئی نہیں سو بنایا۔ میں تاں جاندی پئی آں، میں تاں باہر سونا اے، گس گڑ گلی چ سونا اے۔ نال سانوں وی لے جا، فیر سانوں وی سوا لیندے، کلے تسی کیوں سوندے؟ اسی ایتھے سوں کے کی کرنا؟ اتے ہو جاؤ۔ اسی جی آئے سی ددھ لین واسطے باہر، تے نا میں کہیا مینوں وی نال لے کے چلو عمران، تے نال میں وی آ گئی۔ تے جنت نوں نا امی کول چھڈ کے آئی سیگی۔ تے ایہہ ساڈے گھر دے لاگے نا ہٹون بنیا وا، تے پہلے جدوں جنت ہون والی سی اودوں چکر لایا سیگا، تے ہن چکر لایا۔ تے ماشاءاللہ چاند وی کنا سوہنا چلن ڈیا۔ چاند کتنا سوہنا چلن ڈیا اے۔ چلن نہیں ڈیا بی بی، اک جگہ تے کھڑا وا۔ ٹردا وا، نظر رکھے نا جدھر جدھر تے اودھر اودھر ٹردا وی اے چاند۔ چاند ماشاءاللہ کنا خوبصورت اے جی۔ نال ساڈے اک کالونی جیہی بنی اے، بڑی خوبصورت اے، اور ہوا دیکھو کنی پیاری ٹھنڈی اے، ایداں جیویں اسی مری ناران کاغان وچ پھردے آں۔ اوہناں لگایا پودے، تھلے لگایا پانی، جیہدی وجہ توں ہوا جیہڑی چلدی اے اوہ ٹھنڈی ٹھنڈی لگدی اے۔ ہاں۔ ایدھر لگدی جی۔ ہاں جی، دیکھو، آہ ہے جی، ایہناں the board لگیا ہویا۔ سٹریٹ نمبر 6A۔ آہ کی اے؟ 61، 60، 59، 58، ایہدا پتہ نہیں۔ ریزیڈنشل بلاک ماڈرن ویلی، ایہدا نام جی اے ماڈرن ویلی۔ انشاءاللہ اللہ پاک نے ہمت طاقت دتی نا، انشاءاللہ ایتھے نا گھر لین دا سوچیا وا۔ انشاءاللہ جداں ایتھے جنت والی ہوا چلن ڈئی اے نا، تے انشاءاللہ ضرور لواں گے۔ ایہہ جتھے لائٹ بالی نا، ایہدی پرلی سائیڈ تے، ایہہ جیہڑی لائٹ، ایہدی پرلی سائیڈ تے ساڈا گھر آ۔ تے ایہہ سارے کھیت نیں ایس سائیڈ تے۔ ماشاءاللہ جی، ددھ لے کے سدھا جی اسی آ گئے آں شہر وچ۔ مقدس کہندی جی میں فلودہ لے کے جانا، یعنی کہ فلودے دا پیالہ کھانا اے، فلودہ کھانا۔ گلاس۔ اچھا، گلاس وچ۔ تے توں ایتھے کھا لا تے اک فلودے دا پیالہ امی واسطے گھر لئی جانے آں، ہیں۔ دو لے لینے آں جی۔ ایتھوں لینا جی شاہی قلفہ فلودہ۔ ہاں، ٹھیک اے، مزیدار اے۔ بڑی خوش اے۔ قلفہ تے فلودہ۔ ایہہ جی ساڈے شہر پیر محل دا مین چوک اے جی، اللہ والا چوک۔ ایتھے جی شاہی قلفہ، عجوہ بیکری، علی بابا، ساری چیزاں۔ اسی کھڑے ایس ٹائم ہیگے آں MCB bank دے اگے، تے آہ مقدس کھڑی اے، فلودہ پی رہی اے۔ ہاں جی امی، کدھر جا رہے ہو؟ اور ہاں، تہانوں راضی کریے۔ چل ہتھ دھو لو۔ تحفہ پچھدی پئی آں۔ تحفہ نہیں کہیا، میں کہیا تہانوں خوش کریے۔ کرو۔ جھمر ماریے؟ ہیں؟ ڈھول والے نوں سدیے؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ چل فیر شروع ہو جائیے۔ ہاں۔ چلو کرو شروع، کرو شروع۔ نہیں۔ رج رج پی، تیرا ٹھنڈا ہووے جی۔ خواب ویکھدے پئے ہو؟ اوہ کی؟ بوتل۔ بوتل؟ ہاں۔ پھٹکی مار امی، بوتل تیرے واسطے لے آندی۔ کیا بات اے۔ کیہڑی؟ تسی ساوی پیندے ہو یا کالی پیندے ہو؟ ساوی پی لینی اے، کالی پی لینی۔ دوویں پی لیندے ہو؟ ہاں۔ تے چٹی؟ چٹی نہیں پیندی۔ چٹی مزے والی ہوندی اے۔ چلو۔ کدی پیتی اگے چٹی ویسے؟ نہیں، کوئی نہیں۔ ہیں؟ تے کھٹی؟ کھٹی کوئی نہیں پیتی۔ کھٹی وی نہیں پیتی؟ نہیں۔ تے دوآ نیلی؟ نہ، نیلی۔ لے آ بھئی مقدس، چھیتی لے آ۔ یار، مینوں نا میری یوٹیوب فیملی، آہ چاند دا سین جیہڑا نا ایتھوں بڑا ہی خوبصورت لگ رہیا اے۔ چن امی کنا سوہنا لگ رہیا اے تہاڈے طرح۔ اوہ ویکھو، اڈیاں چک کے دیکھو، فیر نظر آئے گا۔ ایتھوں اگوں امی نوں چھپرا اوہلے اے تے نظر نہیں آ رہیا۔ اڈیاں چک کے دیکھو امی، اڈیاں چکو کھاں بھلا۔ انج نہیں، اڈیاں تھوڑی چکو۔ اڈیاں تے چکو۔ نہیں دسدیا۔ اڈیاں چکیاں؟ چکی نہیں اڈیاں؟ کوئی نہیں۔ اڈیاں کوئی نہیں چکیاں؟ چکیاں ہن، کوئی نہیں دسیا۔ کدے چن اے؟ چن نوں سلام ہی تسی نہیں کیتا امی۔ میں سلام جی نظر ہی نہ آوے۔ چلو تہانوں دکھاواں، اک منٹ۔ چلو جی، امی پہلے چن نوں سلام کر لوے۔ ایدھر، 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 ایدھر۔ کیویں کردے آ نکے ہوندے؟ ہن آیا نظر؟ ہاں، ہن آیا۔ سلام کرو، کیویں کردے آ؟ بول۔ خیر دا چڑھی، خیر سناویں۔ نہیں، سلام کیویں کردے؟ چن چڑھیا؟ چن چڑھیا۔ او مینوں تاں ہن چیتا بھل۔ چن چڑھیا باغ بری۔ ہاں، چن چڑھیا باغ بری۔ واہ۔ سلام ہووی۔ سلام ہووی۔ ہاں جی، وڈیاں دے کم پر بس ایویں روح رچاون والی گل اے جی۔ لو، لو امی، پیو، بسم اللہ کرو۔ اوتھے چارپائی تے میرے بٹھا نا، عزت نال میری ماں نوں۔ کیڑے نیں ہیٹھوں، تہاڈا بیڑا تر جاوے، اینے کیڑے تھلے، اوئے ہوئے۔ آہ دیکھو جی، کیڑے کنے نیں دراصل نا، پیراں تے چڑھ گئے۔ پراں بہہ جاؤ چارپائی تے پرے۔ دے بھئی امی نوں۔ پیش کرو۔ پیش کرو امی، دوویں پینے نیں کہ اکو پینا؟ کیہڑا پینا؟ ایہہ پینا، اوہ پینا؟ آہ ویکھیا جی امی کی کردی۔ بلنگو۔ کی اے؟ بلنگو۔ بلنگو اے؟ بھلا گھٹ بھر کے دسو کی اے؟ ہر شے گھتی، بلنگو اے، ایہہ گھتے ہوئے۔ ہور کیہڑی کیہڑی شے گھتی؟ ہور دودھ۔ ہور؟ ہور پتہ نہیں، تھلے بیٹھی ہوئی۔ تے تسی اٹھا لو نا ایتھوں۔ نہیں، نہیں۔ ہیٹھوں تھپڑ مارو، اٹھ جائے گی۔ تھپڑ مار کے ویکھو۔ توں دس کی کی سی وچ؟ ایہہ چ کھوئے ملائی والی کلفی، دودھ، تخم ملنگا تے جیہڑیاں نہیں چٹیاں چٹیاں سیویاں ہوندیاں اوہ۔ فلودے والیاں۔ ہاں جی۔ فلودہ اے نا امی؟ ہن چیتا آ گیا۔ تینوں دسیا تاں ہے۔ تسی تے بلنگو کہے جائے یار۔ تو اکا شے اے۔ اچھا، بلنگو تے فلودہ اکا شے اے؟ ہاں۔ چلو ٹھیک اے، من لینے آں امی۔ تہاڈا کاں چٹا ہی اے۔ کالا نہیں۔ کالا نہیں ہو سکدا۔ ہن تسی خوش ہو نا امی؟ ہیں؟ خوش ہاں، خوش ہاں۔ کنا خوش ہو؟ اینا۔ کنا؟ اینا۔ او خیر، پکی گل اے؟ پکی گل۔ ہن تاں نہیں لڑدے او؟ سالن تاں پکیا پیا سی نا تہاڈا؟ تہانوں سُر کوئی نہیں سی۔ تہانوں نہیں سی نا پتہ بھئی سالن پکیا پیا؟ ہاں، پکیا ہویا۔ پکیا ہویا نا؟ تے فیر کیوں بسترا چک کے باہر نوں جا رہے سی؟ تسی روٹی نہیں دتی۔ کوئی نہ کوئی بہانہ بنانا ہی اے۔ ہیں امی؟ ہاں۔ دراصل نا بزرگاں دے ذہن جی ہو جاندے نیں بچیاں والے، تے میری ماں دا ذہن ہو گیا جی بچیاں والا۔ امی، ذہن تہاڈا بچیاں والا اے نا؟ کاکی ہو نا تسی؟ نہیں، میں کھول دینی گل سچی۔ ایہہ آئی سو مارے چ او اگلی گل کائی نہیں۔ ہاں، تسی کاکی ہو گئے ہو نا امی؟ کوئی نہیں سُر نہیں۔ تسی بال ہو گئے ہو نا امی؟ ہاں۔ ہاں، میری امی بال ہو گئی۔ بال ہو گیا۔ بالڑی ہو گئی اے۔